الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم دل جان جدے نالونا او دا نام محمد سونا دل جان جدے نالونا او دا نام محمد سونا انج رکھے رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے انج رکھے رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نہ سن کے اونا ورگا بلا کوئی اونا جدا نام محمد سونا جدا نام محمد سونا کی بغیس پہ کر دیو شانہ پہ انہوں سدے یا رب آسمانہ دے انہوں سدے یا رب آسمانہ دے جڑا فلکاں دا بنیا پرونا او دا نام محمد سونا جڑا فلکاں دا بنیا پرونا او دا نام محمد سونا دن حشر دلوں کی رل ویسر نبی تانو اتھے بھل ویسر نبی تانو اتھے بھل ویسر جن ساڑے کم اتھے آنائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے جن خاتم گئے او نبوت دا میں حسین دا خاتم منے آئے جن خاتم گئے او نبوت دا میں حسین دا خاتم منے آئے خود خلق جیا خود خلق جیا الیاس نہ جگتے اونائے خود خلق جیا خود خلق جیا اجاز نہ جگتے اونائے وہ دل جان جدے نالوڑائے او دا نام محمد سونائے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے
جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے پہلی مرتبہ حاضری دا موقع دیتا۔ میری مراد مرکز حاضہ دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم شیخ امین محمدی صاحب حفظہ اللہ، اور بالخصوص کارکنان عظمت صحابہ کانفرنس اور فاضل بھائی محترم مولانا عبد الغنی محمدی صاحب، بھائی فیصل محمود صاحب، اللہ تعالیٰ تمام دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لیں۔ میرے ذمہ احباب جماعت نے جو موضوع لگایا وہ ہے نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جس چیز دا بھی انتخاب کیتا وہ آلہ ہی ہے۔ اللہ نے آپ نو جو بھی عطا کیتا ہے آلہ عطا کیتا۔ آپ دا حسب بھی آلہ، نسب بھی آلہ، خاندان بھی آلہ، ازواج بھی آلہ، بنات بھی آلہ، اصحاب بھی آلہ۔ انج سمجھو حضور دا کرانہ بھی آلہ ہے تے سونے دا یارانہ بھی آلہ ہے۔ محبوب دیاں زلفاں بھی آلہ، ہاتھ بھی آلہ، زبان بھی آلہ، سینہ بھی آلہ، مدینہ بھی آلہ تے پاک نبی دا پسینہ بھی بڑا آلہ ہے۔ اللہ تعالیٰ نے آپ نو جو عطا کیتا آلہ عطا کیتا۔ جی میں آپ دا مقام آلہ ہے، آپ دا شان آلہ ہے، اس سے طرح سونے نبی دا نام بھی بڑا آلہ ہے۔ اللہ تعالیٰ نے آپ نو بڑے پیارے پیارے میٹھے میٹھے چن چن کے محبت والے نام عطا کیتے۔ دو نام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذاتی نام نے۔ ایک آپ دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، ایک آپ دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ باقی کئی آپ دے صفاتی نام نے، کچھ قرآن پاک اچ نے، کچھ حدیث مبارکہ اندر نے، جس طرح صحیح بخاری اندر ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لی خمسۃ اسماء، میرے 5 نام ہیں، انا محمد صلی اللہ علیہ وسلم، انا احمد صلی اللہ علیہ وسلم، وانا الماحی الذی یمحو اللہ بہ الکفر، وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی، وانا العاقب الذی لیس بعدہ نبی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے 5 نام نے، آپ نے 5 ناماں بیان کیتا، انہوں دا معنی مفہوم دسیا۔ میں انشاءاللہ اپنے مخصوص وقت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نامی نامی اس میں گرامی دے حوالے نال چند معروضات پیش کرانگا، تو اسی انتہائی توجہ نال ہمہ تنگوش ہو کے محبت و پیار نال سماعت فرماؤ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ مولا کریم نے میرے پیغمبر دے نام نامی اس میں گرامی دا تذکرہ قرآن پاک اندر کیتا ہے۔ توجہ کرے آجے، غور کرے آجے، گجرہ بالا دے باسیو، سجانہ عظمت صحابہ کانفرنس دے اندر آن والے ہو، جامعہ اسلامیہ نصر العلوم اندر آن والے میرے مسلمان بھائیو، میں جڑا پیغام دینا چاہنا انہوں انتہائی توجہ نال سماعت فرما لو۔ دنیا اندر تسی بڑے بڑے لیڈر ویکھے، بڑے بڑے لوگ ویکھے، بڑے بڑے وزیر ویکھے، بڑے بڑے مشیر ویکھے، بڑے بڑے پیر ویکھے، انہاں دے گدی نشین ویکھے، اے لوگ دنیا دے نے، انہاں دیاں گلاں، انہاں دے تذکرے، انہاں دا ذکر، انہاں دا نام تسی پڑھیا ہوئے گا اخبار
شعراء دے اندر انہاں دے چرچے تانوں ملن گے کسے ناول دے اندر انہاں دیاں گلاں تانوں ملن گیاں کسے ڈائجسٹ دے اندر کسے میڈیا دے چینل تے جرا پٹیاں چلدیاں نظر آن گیاں مگر میں قربان جاواں جس پیر دی گل میں کرن لگا وا جس بدر منیر دی عظمت میں بیان کرنا چاہنا جس شیما دے ویر دے نامی نامی اسم گرامی دا تذکرہ میں کرن لگا وا جس جگہ دے پیر دا مقام و مرتبہ آج بیان ہو رہا ہے اللہ اکبر اللہ تعالی نے سونے محبوب پیغمبر دے نام دا ذکر قرآن پاک اندر کیتا ہے اور جگہ جگہ تے کیتا ہے اور وکھرے انداز نال کیتا ہے میں آغاز اندر تانوں دسیا ہے نبی پاک دے دو نام ذاتی نام نے مگر اللہ دی محبت دا انداز ویکھیا جے تسی پورا قرآن پڑھ کے ویکھ لو پورے قرآن پاک اندر اللہ تعالی نے میرے پیغمبر نو کدی بھی ذاتی نام نال مخاطب ہی نہیں کیتا بلکہ جدوں بھی مخاطب کیتا صفاتی نام نال مخاطب کیتا وکھرے انداز نال وکھرے نام نال مخاطب کیتا ہے یعنی اللہ تعالی نے کدے نہیں آکھیا یا محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے کدے نہیں آکھیا یا احمد صلی اللہ علیہ وسلم بلکہ اللہ تعالی نے جدوں بھی مخاطب کیتا وکھرے وکھرے ناماں دے نال مخاطب کیتا ہے گجرا والا دے پاسیو اے محبت دا انداز ہوندا ہے اے پیار دی کیفیت ہوندی ہے تسی اپنے گھراں دے اندر بھی انداز ویکھدے رہندے ہو اللہ نے بیٹا عطا کیتا او دا نام عبداللہ رکھ لیا او دا نام عبد الرحمن رکھ لیا ہر ویندے ہو نا ماں جدوں اپنے پتر نو اپنے وال بلاندی ہے اللہ ماں دے علم اندر ہے میرے بیٹے دا نام عبداللہ ہے میرے بیٹے دا نام عبد الرحمن ہے مگر ماں پتر نو بلا رہی ہے عبداللہ نہیں کہندی عبد الرحمن نہیں کہندی ماں کہندی میرا سونا پتر ہے میرے قریب آ جا میرا چن ورگا بیٹا میرے قریب آ جا میرا ہیریاں ورگا لال میرے قریب آ جا میریاں اکھاں دا نور نظر میرے قریب آ جا اللہ اکبر محبت اندر آ کے انداز بدل دے پینے پیار اندر آ کے نام بدل دے پینے انجی کائنات دا رب میرے پیغمبر نال بڑا پیار کردا ہے اللہ بھی جدوں میرے نبی نو مخاطب کر دینے وکھرے وکھرے ناماں نال سونیاں سونیاں صفتاں نال اے ویکھیا جے توجہ کریا جے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے وجود اطہر تے کنبل اوڑیا اللہ فرماندے نے یا ایوہ المدثر میرے سونیا کمبل اڑن والیا میرے نبی نے اپنے وجود تے کملی لے لی چادر اوڑی اللہ فرماندے نے یا ایوہ المزمل میرے سونیا چادر اڑن والیا کدے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم لیکن اللہ تعالیٰ میرے نبی دیاں صفتیں جو پہ بیان کر دینے اللہ فرما دینے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ رب العالمین میرے نبی نو وکھرے وکھرے ناماں نال مخاطب کردے نے کتے میرے نبی نو مدثر آکھیا کتے مزمل آکھیا کتے عزیز آکھیا کتے حریص آکھیا کتے میرے نبی نو رؤوف آکھیا کتے رحیم آکھیا کتے میرے نبی نو شاہد کہہ کے مخاطب کیتا کتے مبشر آکھیا ہے کتے نذیر آکھیا ہے کتے داعی الی اللہ آکھیا ہے تے کتے سراج منیر کہہ کے بلایا اللہ اکبر سونے سنے نام میرے پیغمبر دے بڑے پیارے تے اعلی نام میرے پیغمبر دے توجہ کریا جے غور کریا جے جویں کائنات دے رب نے پوری
انسانیت دے وچوں ختم نبوت دا تاج پوان واسطے میرے نبی دا انتخاب کیتا ہے۔ ایویں ہی اللہ تعالی نے سارے ناماں دے وچوں محمد نام صلی اللہ علیہ وآلہ وسلم دا میرے نبی واسطے انتخاب کیتا ہے۔ محبت پیارے حضرات محترم، سارے نبی عظمت شان والے نے، سارے نبی مقام و مرتبے والے نے، پر وکھرا شان ہے میرے کملی والے دا۔ سارے نبیاں دے نام بڑے سونے سونے نے، پر وکھرا نام ہے میرے کملی والے دا۔ توجہ کرے آجے، غور کرے آجے، عظمت صحابہ کانفرنس دے اندر آنا رہے ہو، میں بڑے سینے ٹھنڈے کرن لگا محبت دے نال۔ وہ سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا، سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا، سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا۔ جملہ بڑا سننے والا ہے، عظمت صحابہ سننے والے ہو، سنو صحابہ دی عظمت۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ وار کے تن دیاں نیرامی، وار کے تن دیاں نیرامی، کیتا خوب اکرام محمد دا، سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا۔ مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی، بلال تے چپ نہیں رہندا سی، تن جھلس گیا لاوے پھر بھی، تن جھلس گیا لاوے پھر بھی، نعرہ سریام محمد دا۔ اچھی کہو سبحان اللہ۔ تسی تائیں جے ڈرے بیٹھے ہو، اجے جلسہ شروع ہو رہا، اجے تب بڑے کثیر تعداد علماء بیٹھتے ہونے تسی تھکے بیٹھے ہو، پھر کہو سبحان اللہ۔ او اللہ دے بندے ہو، جے صحابہ دی شان تے تسی نہیں بولنا تے پھر کدوں بولو گے تسی؟ پھر کہو سبحان اللہ۔ مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی، تن جھلس گیا لاوے پھر بھی، تن جھلس گیا لاوے پھر بھی، نعرہ سریام محمد دا، سب نام پیارے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا۔ نبی پاک دے چہرے پرانوار دا معجزہ تانوں دساں، سنگ دل بھی کول جیا جاندے، مکھ تک لیندے دل دے باندے، مکھ تک لیندے دل دے باندے، کافر بھی رات نو لک لک کے، دشمن بھی رات نو چھپ چھپ کے، آ سنین قرآن محمد دا، سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک علیہ السلام فرماتے نے، لی خمسۃ اسماء، میرے 5 نام نے، 5 نام، انا محمد صلی اللہ علیہ وسلم، ایک میرے نبی دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ اس نام دا معنی بڑا خوبصورت ہے، اللہ اکبر مانا کی علماء بیٹھے نے، مانا تعریف کیا گیا، جدیاں تعریفیں ہوندیاں رہن، جدیاں صفتاں
سیفتاں ہی بیان ہوندیاں رہن، ایسا پیارا نام جدیاں اپنے بھی تعریف کرن، جدی بیگانے بھی تعریف کرن، جدی یار بھی تعریف کرن، جدی اغیار بھی تعریف کرن، جدی سجن بھی تعریف کرن، جدی دشمن بھی تعریف کرن، جدی زمین والے تعریفاں کرن، جدیاں تعریفاں آسمان والیاں دی زبان تے، جدیاں تعریفاں فضاواں دے اندر، جدیاں تعریفاں ہواواں دے اندر، جدیاں تعریفاں شرق والے کردے نے، جدیاں تعریفاں غرب والے کردے نے، جدیاں تعریفاں شمال والے کردے نے، جدیاں تعریفاں اللہ اکبر مغرب والے شمال والے جنوب والے کردے نے، جدیاں تعریفاں نوریاں دی زبان تے، جدیاں تعریفاں ناریاں دی زبان تے، جدیاں تعریفاں خاکیاں دی زبان تے، جدیاں تعریفاں گوڑیاں دی زبان تے، جدیاں تعریفاں کاڑیاں دی زبان تے، جدیاں تعریفاں عربیاں دی زبان تے، جدیاں تعریفاں اجمیاں دی زبان تے، جدیاں تعریفاں چھوٹے بھی کردے نے، جدیاں تعریفاں بڑے بھی کردے نے، جدیاں تعریفاں عورتاں بھی کردیاں نے، جدیاں تعریفاں مرد بھی کردے نے۔ میرے پیغمبر دا نام ایڈا اچا تے آلہ تے سچا تے سونا تے سنکھا میرے پیغمبر دا نام ہے، جدیاں تعریفاں سارا جگ پیا کردا ہے، سونا عرشاں دا رب پیا کردا ہے۔ ایڈا سونا نبی پاک دا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دی ولادت بسعادت ہوئی، اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ میرے پیغمبر دی آمد ہوئی، اللہ فرماتے ہیں اسی بڑا بڑا احسان کیتا مومنین تے جو انہاں دے وچوں انہاں دے اندر اپنا رسول گلا دیتا ہے۔ محبوب تشریف لے کر کے آ گئے، دادے نو بڑے چاہ چڑھے، ماں نو بڑے چاہ چڑھے۔ میری ماں بہنوں تسی چنگی طرح جان دیاں جے خامد فوت ہو جائے نا تے اللہ تعالیٰ دی نشانی عطا کر دے تے ماں نو اس بچے نال دوڑیاں محبتاں ہوندیاں نے، بڑا پیار ہوندا ہے، بڑے چاہ ہوندے نے۔ اللہ اکبر تے اس باپ دی کیفیت نو بھی بزرگوں تسی چنگی طرح جان دیو، جدا جوان بیٹا دنیا چھڈ کے چلا جائے تے اللہ تعالیٰ اس بیٹے دی نشانی عطا کر دے تے دادے نو کتنا پیار ہوئے گا۔ اللہ اکبر ماں نے تے دادے نے مل کے نبی پاک دا نام رکھ دیتا ہے۔ میں نہ ہونا کی رکھیا، میرے رب نے انتخاب کیتا ہے، اللہ نے میرے نبی دا سونا نام رکھا چھڑیا ہے۔ اللہ اکبر تے اربا دا وتیرا 7ویں دن دعوت بڑھایا کر دے، لوگاں نو کھانا کھلایا کر دے، حجامت کرایا کر دے۔ ہن مکے والےاں چودھریاں وڈیریاں تے رشتہ داراں محلے داراں نو دعوت دے دتی گئی ہے، لوگ اکٹھے ہو گئے نے۔ اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت دے 7ویں دن اکٹھے ہو کے آ کے بیٹھ گئے سردار عبد المطلب دے کول تے کہندے نے سردار جی تانوں مبارک ہوے، اللہ تعالی نے تانوں سونا لال عطا کیتا ہے، مگر دسو تے صحیح نا جو 7واں دن ہے اس عبداللہ دی نشانی دا نام کی رکھیا جے، نام کی تجویز کیتا ہے تے دادا بولیا کہن لگا گل سن لو، میں اپنے پوتے دا نام رکھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ جدوں مکے والےاں نے نام سنیا نا حیران ہو گئے، تعجب اندر آ گئے، بندے حسد دے مارے بھی تے ہوندے نے، انہاں ویکھیا عربی جانن والے سن، انہاں کہے تے نام ہی بڑا لائے، اے نام ہی بڑا انوکھا ہے، جڑا بولے گا تعریفاں کری جائے گا، جڑا بولے گا صفتاں کری جائے گا۔ کہندے نے نہیں ساری سمجھ تو بالا تارے، اے نام سانو پسند نہیں پیا آندا، سانو چنگا نہیں پیا لگدا، تو عبد العزیٰ رکھ لے، عبد مناف رکھ لے، کوئی اور نام رکھنا، اے نام ساڈی سمجھ تو باہر ہے۔ تے دادا جی اٹھے کہن لگے مکے والے او ذرا رک جاؤ نا، میں اپنے پوتے نو چک کے تواڈے سامنے لے کے آنا وا، ایک نظر تسی میرا پوتا ویکھ لو، ایک نظر میرے عبداللہ دی نشانی تک لو، ایک نظر میری آمینہ دا راج دلارا تک لو، تے پھر تسی فیصلہ کرو نا، پھر مینوں دسو میں نا ٹھیک رکھیا یا غلط رکھیا۔ اللہ اکبر اندر گئے تے نبی پاک نو اٹھایا، مکے والیاں نو بلا دے اپنے کول جمع کر لیا، ویکھو میرے لال نو، ویکھو میرے پوتے نو، جنہیں جنہیں ویکھیا بولتی بند ہو گئی، جنہیں جنہیں ویکھیا نا بولتی بند۔
بول ہی نہ سکے، گل ہی کوئی نہ کر سکے۔ اللہ اکبر، نبی پاک دا نام ایڈا پیارا ہے کہ میری جماعت دے عظیم شاعر مولانا سعید الفت رحمت اللہ تعالی علیہ بڑی پیاری ترجمانی کی دیئے، کہ نبی جی دے باپے تے چاچے تے تائے محمد جا ست دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام بچے دا رکھیا رکھایا، عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام بچے دا رکھیا رکھایا، دادے نے سن کے تے اگوں سنایا، میں پوتے دا نام ہے محمد رکھایا، محمد جا سنیا تے پہ گئے ککارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، محمد تے اینا انوکھا جے آئے، محمد تے اینا انوکھا جے آئے، ساڈے تے نزدیک اوکھا جے آئے، ساڈے تے نزدیک اوکھا جے آئے، دادے نے سن کے تے اندر بلائے، نبی جی نو چک کے گودی لے کے آئے، او مکے والے ہو ذرا اکھیاں تے چکو، میرے سونے پوتے دا مکھڑا تے تکو، ماشاءاللہ چلو کوئی گل پیار ہے، دادے نے سنیا تے اندر بلائے، نبی جی نو چک کے گودی لے کے آئے، او مکے والے ہو ذرا اکھیاں تے چکو، میرے سونے پوتے دا مکھڑا تے تکو، جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں، میں نام اس دا کیوں نام محمد ہی رکھا، اللہ اکبر، میں قربان جاواں، میرے پیغمبر دا نام بڑا سونا بڑا پیارا ہے، اللہ نے اس نام دے چرچے عام کیتے نے، قرآن پاک اندر اللہ نے اس نام دا 4 مقامات دے ذکر کیتا ہے، توجہ کرے آجے غور کرے آجے، آقا فرمان اللہ رب العالمین فرماتے نے، اللہ دے قرآن دا پہلا مقام فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات، اللہ دے قرآن دا دوسرا مقام والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم، اللہ دے قرآن دا تیسرا مقام محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من نظر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، اللہ دے قرآن دا چوتھا مقام فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، اللہ اکبر، نبی پاک دا نام نامی اسم گرامی بڑا پیارا، میرے پیغمبر جوان ہوئے نا، اللہ دی توحید دی دعوت دی، رب دی وحدانیت مکے والے نو پیغام دیتا، قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکوا الارض والعجم، فرمایا مکے والے ہو اللہ کی کوئی ہے، اے لات منات تے عزت
تے غبر تے بعد تے سواب تے یوم تے نظر کسے کھاتے دے نہیں مشکل کشا اللہ حاجت روا اللہ دستگیروں کو سیادم اللہ غریب نواز رنج بخش گنج بخش پوری کائنات دا مالک اللہ ہے جدوں میرے پیغمبر نے رب دی وحدانیت بیان کی تھی تے بتاں دی نفی کی تھی مکے والے میرے نبی دے دشمن بن گئے مخالفت کرن لگ گئے ہر جگہ تے نبی پاک علیہ السلام دی مخالفت کریا کر دے ہر جگہ تے میرے پیغمبر دے بارے گلاں کریا کر دے حضرات محترم غور کریا جے توجہ کریا جے ایک دن اکٹھے ہو کے بیٹھ گئے کہن لگے یار عجیب گل ہے آپاں بھی بڑے عجیب لوگ ہاں ایک پاسے مخالفت کرنے ہاں ایک پاسے تعریفاں کرنے ہاں ایک پاسے مندا بولنے ہاں تے دوسرے پاسے قصیدے پڑھنے ہاں ایک ہی معنی کی مطلب کہن لگے آپاں لوکاں نوں جدوں دسنے ہاں کہ محمد صلی اللہ علیہ وسلم این کردا ہے محمد نے اس چیز دا دعویٰ کیتا ہے صلی اللہ علیہ وسلم تے جدوں نام لینے ہاں تعریف کرن لگ جانے نہ ہی انجدا ہے جدوں زبان تے آنا ہے تعریف آپ ہی ہو جانی ہے جدوں زبان تے آنا ہے عظمت آپ ہی بیان ہو جانی ہے ایک کام کرو یا مخالفت کریا کرو تے یا تعریف کریا کرو کٹھے ہو کے بیٹھ کے سوچی بیٹھ کے ایندا حل کی کڑیے لوکاں نوں تے دسنا پینا ہے بھی فلاں بندہ ہے دعویٰ کردا ہے حل کی کڑیے انہاں ظالماں نے سوچیا کہن لگے انج کرنے آ آپاں نا ہی بدل دینے نا تبدیل کر دینے کی کہیے استغفر اللہ معاذ اللہ کہن لگے آج تو بعد اسی مزمم کیا کرانگے معاذ اللہ انہاں نبی پاک دا نام وگاڑ چھڑیا نام بدل بدل کے لین لگ پہ اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو نبی پاک دے صحابہ نو پتہ لگ گیا ایک کہن جی مزمم میں کرتا ہے مزمم نے دعویٰ کیتا ہے صحابی رسول میرے پیغمبر دے کو آیا اللہ دے نبی جی میں گل سن کے بڑا پریشان ہو گیا بڑا دکھی ہو گیا سونے محبوبہ انہاں ظالمہ کاٹا نا ہی وگاڑ چھڑیا ہے یا کا فرماتے نے کی کہندے نے اللہ دے نبی او تہاڈا نام بدل کے تانوں جناب محمد دی بجائے صلی اللہ علیہ وسلم معاذ اللہ تانوں مزمم کہندے نے اندے نے مزمم انج کردا ہے اونے اے دعویٰ کر دیتا ہے اللہ دے نبی میں بڑا پریشان ہاں تے باز سونیا تیری بصیرت تمہیں قربان جاواں اللہ اکبر تیری سیرت تمہیں صدقے جاواں میرے پیغمبر علیہ السلام فرماندے نے تو کا دلی پریشان ہے گل توجہ نال سنن والی جے اسی تے نکیاں نکیاں گلاں تے لڑ پینے ہاں تے ایک دوجے نوں مندا بولن لگ جانے ہاں ایک دوجے دا گربان پکڑن لگ جانے ہاں ایک دوجے دے خون دے پیاسے بن جانے ہاں نکی نکی گل نکی نکی لڑائی تو اختلافات نوں فروغ دین لگ جانے ہاں میرے پیغمبر کی سیرت تے غور کر میرے نبی دے کردار تے غور کر اللہ اکبر سانوں بعد دفعہ کوئی ایویں خبر سنا چھڈے تواڈے بارے فلانے نے انج آکھیا ہے اسی آنے ہم مینوں آکھیا ہے میرے بارے کیتی ہے میں بندہ مار سٹاں گا تے میرے پیغمبر نو پتہ بھی ہے مشرکین مکہ مینوں کہندے نے کیا کا فرماندے نے صحابیہ تو کادے لئی پریشان ہے پریشان نہ ہو خوش ہو جا اللہ دا فضل ہویا اللہ نے ساڈا نا ہی انہاں کولوں بچا لیا ہے او کسے مزمم نو برا کہندے نے تے مینوں رب نے محمد بنایا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں اللہ تعالی نے مزمم بنایا ہی نہیں اللہ نے مینوں محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم فرمایا پریشان نہ ہو میں مزمم ہے ہی نہیں وہ کئی جان جو مرضی کہیں دن اسی ایویں او تیرے بارے گل کیتی او میرے بارے مینوں جاندا نہیں تو درندہ بھی تینوں جاندا ہی کوئی نہیں مینوں نہیں تو جاندا میں تینوں جاننا تو کسے بندے دا پتر ہی ہے انسان نہیں کوئی جانور ہے تے پھر تو اپنی پہچان کرا ایڈا تکبر ایڈا غرور ہے ساڈے چ مینوں جاندا ہی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تو صدقے جائیے قربان جائیے کیا سیرت ہے میرے پیغمبر اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے حضور نے فرمایا میں مزمم ہے ہی نہیں کئی جان روڑا ہی مکاتا اسی جاندیاں لڑائیاں گال پانے ہاں نبی پاک لڑائیاں مکایا کر دے سن او میرے بھائیو اللہ دا نام لڑائیاں مکایا کرو جھگڑے ختم کریا کرو فرمایا میں نہیں مزمم میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر حافظہ اللہ جامعہ عزیزیہ ساہیوال والے وہ فرماتے ہیں جامعہ محمدیہ اکاڑے پڑھتے سی تے مولانا لکھوی رحمت اللہ علیہ نا چار پئی تے لیٹے ہوئے سن ایک طالب علم دوڑیا انہیں کہا استاد جی فلانے بندے تانوں بڑیاں گالاں دتی بڑی گال کڈی ہے بندے نے تانوں
تو استاد جی اٹھ کے بہ کے ہسن لگ پے، کہندے تسی ہسی جاندے انہیں گاڑاں دتیاں نے، کہندے میں کیوں نہ ہساں، انہیں دتیاں نہیں تے میں لئیاں ہی کوئی نہیں، انہیں دتیاں نے تے میں لئیاں ہی کوئی نہیں، روڑا مک گیا، لڑائی ختم ہو گئی۔ لہذا خدا را میرے مسلمان بھائیو لڑائیاں ختم کرو۔ جناب عمر بن عبد العزیز رحمت اللہ تعالی علیہ اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے سن، طواف، ایک پنجابی بندہ کوئی سادہ بندہ سی اجمی، ان دے پیر اتے پیر آ گیا، تو مڑ کے ویکھ کے پتہ ہے کہ کہندا تو انا ہے وقت دے حکمران نو، وقت دے حکمران نو کیا تو انا ہے؟ انہاں مڑ کے ویکھیا، کہن لگے بھائی میں نہیں انا، اگے ٹل پے طواف کر رہے ہیں، چھورتیاں پھڑیا انہوں ماریا، چپیڑا ماریاں، تو بدتمیزی کرنا وقت دے حکمران نال؟ انہاں کہا جی مینوں پتہ ہی نہیں سی یہ حکمران ہے، معافی دے دیو۔ وہ واپس آئے نا تو فرماندے انہوں کیوں مار دیو؟ انہوں نے کہا جی تہاڈے نال بدتمیزی کیتی، انہیں تانوں گال دتی، کی آکھیا سو؟ انہیں تانوں کیا نہیں انا ہے؟ کہندے لے ساڈا تے روڑا اوتھے ہی مک گیا سی، کی مطلب؟ کہن لگے انہیں پوچھیا تو انا ہے تے میں انہوں دسیا میں نہیں انا، روڑا تو مک گیا سی، تسی ایویں لڑی جاندے ہو۔ لڑائیاں ختم کرو، جھگڑے ختم کرو۔ اللہ اکبر، آقا فرماندے نے میں مزمم ہے ہی نہیں، کہندے رہ جاون میرے پیغمبر دا نام پیارا ہے، اوے کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے، کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے، اعزاز کلمہ دائی دا جنوں ملیا محبوب خدائی دا، جنوں ملیا محبوب خدائی دا، اوے جدی گود وچ والی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ سونے نبی دا نام بڑا سونا ہے، بڑے علماء کثیر تعداد اندر موجود نے، اللہ نے موقع بنایا پھر گلاں ہون گیاں۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔